بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ دستے سہی او کہن لگی اسے واسطے تے میں بار بار پڑھ دی ساں کہ اماں عائشہ میرے کولو پوچھے تے میں اپنی کہانی سناواں۔ اج تساں پوچھے آئے میرے کولو سنو۔ ایک یمن دے قبیلے دے اندر میں خادمہ تے نوکرانی تے باندی ساں اس قبیلے دی۔ ساری زندگی انہاں دی باندی بن کے میں زندگی گزاری، انہاں دی خدمت کی تھی۔ ایک دن انہاں نے آخرکار میری خدمت دی وجہ تو میں نو آزاد کر دیتا۔ میں آکھیا ساری زندگی جو انہاں دے اندر گزر گئی، نہ میرا کوئی آگے نہ پیچھے، نہ کوئی میری شادی، نہ بال، نہ بچہ، میں کدے جانا ہے، باقی زندگی بھی انہاں دے اندر ہی میں اپنی گزار دیواں۔ میں انہاں دی خدمت کرانگی تے اے میں نو روٹی پانی دیتی رکھن گے۔ دن گزر دے گئے۔ ایک دن انہاں دی بچی دے گلے دے اندر ہار بڑا قیمتی، اس ہار دے اتے موتی تے لال جواہرات دا جڑاؤ کیتا ہویا۔ چمڑے دے اتے او چمڑا سرخ قسم دا، اتے ہار تے موتی تے لال جواہرات، قیمتی ہارے اس بچی نے اتار کے رکھیا تے آئی ہل، چیل آئی تے اس ہار نو اٹھا کے لے گئی۔ اس سمجھیا بھئی اے ہار گوشت دا ٹکڑا ہے، سرخ سرخ نظر آیا نا، اس آکھیا گوشت دا ٹکڑا پیا، اٹھا کے لے گئی۔ بچی دے پسماندگان لواحقین گھر والے ہار دی تلاش چاہ گئے، بڑا تلاش کیتا، نہ ملیا۔ انہاں میں نو چور بنا کے میں نو آکھیا سارا کچھ توں کیتا ہے، ہار تیرے کولے جلدی کر برآمد کر۔ میریاں تلاشیاں لیاں، ماریا کٹیا، دھمکیاں دیتیاں، میں ہر قسم دی صفائی پیش کی تھی، لیکن کون مننے؟ سارا غریب دی اتے نزلہ اتر دے نا ہر کسے دا، امیران پچھن والا کوئی نہیں۔ سبحان اللہ، ایک قانون تے مساوات میرے محمد محبوب صلی اللہ علیہ وسلم نے سکھائی۔ لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا۔ ایک عربی قریشی بنی مخزوم دی عورت نے چوری کی تھی، لوگاں نے اس دیاں سفارشاں کی تیاں، یا رسول اللہ ایدہ ہاتھ کٹن تو بچ جائے، تاوان چٹی دیون وستے تیارہ مال دی جتنا چاہو۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلَقَدْ هَلَكَ مَنْ كَانَ قَبْلَكُمْ اِذَا سَرَكَ فِيهِمُ الشَّرِيفُ فَتَرَكُوا۔ توڑیاں پہلیاں قوماں یہود و نصارہ اسے وستے ہلاک ہو گئیاں جدو انہیں چو کوئی کسے جرم دا ارتکاب کر دے سن، چھڑ دیں دے سن۔ شریف تے بہت بڑے اکابر لوگ، جو غریب بندہ اگر کوئی کسے جرم دا ارتکاب کردہ او دے اتے حد نہ لگ دیا سن۔ میرے کو لوے کم کراونا چاہندے ہو؟ عیب اللہ، اللہ کی قسم، لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا۔ آج محمد کی بیٹی فاطمہ بھی اگر چوری کرتی، اللہ کی قسم میں اس کا بھی ہاتھ کاٹ دیتا، اس کا بھی ہاتھ کاٹ دیتا۔ یہاں چھوٹے بڑے کا کوئی فرق نہیں ہے، یہاں قانون سب کے اوپر حاوی ہے۔ اللہ کے پاک رسول چھوٹا ہے بڑا ہے سب کے اوپر اپنا قانون جاری اور نافذ کرتے ہیں، لیکن آج کل کا ماحول دیکھ لو، بڑوں کے لیے کوئی قانون نہیں ہے، غریب کے لیے سارے قوانین ہیں۔ غریب معمولی جرم کرے گا فوراً مقدمات بن جائیں گے، بڑے لوگ سینکڑوں کی شکل میں قتل بھی کریں گے، کوئی پوچھنے والا بھی نہیں ہوتا، دندناتے پھر رہے ہوتے۔ غریب تے نزلہ گریا، آئے حبشن عورت باندھی، یا چور ہے ساڑی، وہ کہندی ہے نہ میرا گھر، نہ میرا قبیلہ، نہ میرا رشتہ دار جدے میں کوئی چوری کر کے اس کو چھپا کے رکھنی سی، نہ میرا کوئی گھر جتھے میں جا کے الگ تھلگ انہوں چھپاواں، تو اڈے اندر رہ رہی ہیں، صبح شام دی روٹی صرف تسی میں نو دے دیں دے ہو، اور میرا ایو کچھ ہے سرمایہ زندگی،
حتیٰ کہ سارے جسم دی تلاشی لئی کوئی شے برآمد نہ ہوئی، ماریا کٹیا برآمد کوئی شے نہیں ہوئی، گالی گلوچ دیتی برآمد کوئی شے نہیں ہوئی۔ مالک الملک نو آکھ دیئے اللہ جدا کائنات دے اندر کوئی نہ ہوئے تو ہونا ہے، اللہ جتھے کوئی کسے دا نہ ہوئے تے تیرے جلال وال تیرے جمال وال نظر کر کے او تیرے کولوں مدد چا منگے۔ اللہ تو کسے دی جھولیاں خالی، کسے دی دعا نو رد نہیں کردا، چنانچہ دعا منگ دی بیٹھی۔ اور اے ہے حقیقت کے نہیں، جس نے بھی اللہ تعالیٰ دے سامنے یقین نال منگیا ہے اللہ اس نو خالی بظاہر چاہے اس دا کوئی گواہ ہے کہ نہیں، اس بیچاری دا بھی گواہ تے کوئی نہیں نا، لیکن رب دے سامنے اپنی عاجزیاں پیش کر دیئے۔ اور قرآن مقدس تو پوچھو جتھے بھی کسے غریب دا گواہ کوئی نہیں، گواہی دین والا کون ہے؟ ایک یہودی حضرت صدیق اکبر نو ملیا، تانا دین لگا، ابو بکر سنیا بھائی تھوڑا خدا غریب ہو گیا، فقیر ہو گیا۔ اس آکھیا ہو کی میں آکھے توڑے ایک بندے کو لوں میں توڑے قرآن دی آیت سنیے، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، کون ہے جڑا اللہ نو قرض دے وے تے قرض وہ منگدا جڑا غریب ہوئے؟ اللہ دے خزانے ختم ہو گئے، توڑے کو لوں قرض منگ کے گزارا کر رہا۔ اس آکھیا بے حیاوا، ساڑا کوئی اور خدا ہے تے توڑا اور خدا ہے؟ نبوت دے اندر رسالت دے اندر اختلاف اپنی جگہ تے، اسیں سارے نبیاں دی نبوت دے قائل ہاں، تسی موسیٰ نو نبی مندے ہو، ساڑے نبی نو نبی نہیں مندے، اے اختلاف تے ہے، لیکن اللہ دی ہستی تے وجود دے اندر آج تک کسی نے اختلاف، حتیٰ کہ سکھاں دا بابا گرو نانک کو اس دی بھی تسی ہے ہن گل سنی، اکو سمرو نانکا جو جل تھل ریا سما، اس نو کی سمرنا جڑا جمعیاں تے مر گیا۔ خیر جدوں او اپنی عادت تو باز نہ آیا، حضرت صدیق اکبر نے جو ماریا تھپڑ اس دے چہرے دے اتے ہوش ٹکانے تے آ گیا۔ توحید دے جلال اللہ تھپڑ جے موسیٰ مارے تے تاں ہوش حواس اڑ ونجن، جے حضرت صدیق اکبر مارے تے تاں بھی یہودی دے ہوش حواس اڑ ونجن۔ روندہ ہویا آیا اللہ دے پاک نبی دے کو، اے جی تسی اپنے شاگردان دی یہ تعلیم و تربیت کی تھی، میں سفید ریش، میں اپنے مذہب دا پیر تے عالم، توڑے شاگرد میرے چہرے دے اتے تھپڑ مار دیتا ہے۔ بلاؤ حضرت صدیق اکبر دی بلائی ہو گئی، تھپڑ مارے ہی جی انکار کرے تے صدیق اکبر کون آکھے؟ صداقت تے داغ لگدا ہے، کوئی کچھ دا کچھ ہو جائے سچ بولنا ہے۔ یا رسول اللہ مارے ہے تھپڑے نو، کیوں مارے؟ فرمایا اس کو نو پوچھو، اس نے ادھی گل تے تو نو دسی ہے، شکایت تے لائی ہے، پر ابو گل کوئی نہیں دسی، ماریا کیوں؟ ہاں بھئی دس تو کیوں ماریا؟ نہیں جی گل بھی کوئی نہیں، اے بھئی مار دیتا۔ فرمایا نبی دے تربیت یافتہ ہو جے نہیں ہوندے بے گل کوئی نہ ہوئے تے ہمیں تھپڑ ماری رکھیں، ضرور کوئی نہ کوئی گل لے پر اس تو پوچھو، نہیں جی کوئی نہیں گل، ایویں مار دیتا۔ حضرت صدیق اکبر بھی آسمان والے علموں کر دے، اللہ گواہ تے میرا کوئی نہیں، جس ویلے اس نے بکواس کیتا ہے تے میں انہوں تھپڑ مارے آئے میرے ایمان تے جذبے ہوتے، اس وقت ایک ایسی کیفیت آئی میں برداشت نہیں کر سکیا، لیکن اے پاک پیغمبر دے سامنے مکریا بیٹھا ہے، جھوٹ بولدا بیٹھا ہے، لیکن اللہ دے پاک پیغمبر دی حالت کیا ہے؟ پاک پیغمبر فرما دینے انما انا بشر، انما انا بشر وانما
تختصمون الیہ ولعل بعضکم الحن بحجتہ من بعض۔ اوے کائنات والےو میرے شاگردو، میں ایک بشر تے انسان ہاں، اللہ دا نبی ہاں، تے نبی نو اندر دے رازاں دا پتہ کوئی نہیں ہوندا۔ تواڈی زبان دے جملے سن کے تے میں فیصلے کرنے ہوندے، اس واسطے میرے سامنے سچ بولیا کرو۔ تواڈے اندر کیا ہے، جھوٹ ہے، منافقت ہے، ایمان ہے، اخلاص ہے، کون جاندا ہے؟ او ذات کہندی ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ میرے سامنے آ کے جھوٹ تے ملمہ سازیاں کر کے غلط بیانی نہ کیتی کرو۔ نحن نحکم بالظواہر واللہ عالم بالسرائر۔ اسی تے دل دے راز کوئی نہیں جان دے، کون جان دے؟ اللہ دی ذات جان دیئے۔ ظاہری لفظاں نو دیکھ کے میں فیصلہ کرنا ہے تے یاد رکھیو، اگر کسی نے جھوٹ بول کے اپنے حق کے جو فیصلہ کروا لیا، میں محمد الرسول اللہ دی زبان دے وچوں، پھر اے نہ سمجھے کہ چلو پہلے تے میں جھوٹا سا، میرے واسطے اے چیز لینی جائز کوئی نہیں، ہن نبی دے فیصلے دے بعد تے میرا حق بن چکا ہے، میرے واسطے حلال ہو چکی ہے۔ نا نا، انما اقطعہ قطعتم من النار۔ یہ گھر لے کے جائے گا تے جہنم دی اگ دا ٹکڑا لے کے جائے۔ میں ظاہری الفاظ دے اتے فیصلہ کرنا ہے، حقیقت حال کینوں معلوم۔ او یہودی کہندا ہے جناب میرے نال بے انصافی ہوئی، اس نے مینوں ناجائز تھپڑ ماریا ہے۔ ابو بکر صدیق کہندے نے یا رسول اللہ میں ناجائز کوئی نہیں ماریا، اس نے اللہ دی شان دے اندر گستاخی کیتی ہے، اللہ نو فقیر آکھے ہے تے کہندا ہے اسی بڑے غنی تے مالدار ہو گئے ہیں۔ ان اللہ فقیر ونحن اغنیاء۔ میرے ایمان میرے دل تے جذبے نے یہ چیز برداشت نہیں کیتی تھی، میں تھپڑ مار دیتا ہے۔ ہاں ہاں گواہ کوئی نہیں، پر اللہ دی ذات دے کولوں امید ہے جدا کوئی گواہ نہ ہوئے، گواہیاں کون دیندا ہے؟ یا تکرار حالت ہی شروع ہوئے۔ اللہ دے پاک نبی نے اپنے سر دے اتے کپڑا لائے لے ہے، وہی دے آثار شروع ہو گئے، اور اللہ دے پاک نبی دے اتے جس ویلے آثار ختم ہو گئے وہی مکمل ہوئی۔ اللہ کریم نے فرمایا ابو بکر تیری صداقت دا اعلان عرش والے کر دیتا ہے۔ لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ میرے پیغمبر تساں بھی کوئی نہیں سنیا انہاں دیاں گلاں، حالانکہ مدینے دا واقعہ ہے، ایک جگہ تے تسی موجود ہو، دوسری تیسری گلی دے اندر واقعہ ہو رہا ہے، لیکن مدینے دے اندر تواڈے زندہ ہومن دے باوجود تانوں پتہ کوئی نہیں، اسے زمین دے اتے بیٹھے ہو دوسرے مقام دے اتے، زندگی دے اندر تو اس واقعے دا پتہ کوئی نہیں، تے جے موت آ جائے تے موت دے بعد بلا کی پتہ چل رہا ہے، کون کتھے کس حالت دے اندر ہے، اے سارے حالات دا جانن والا کون؟ او گواہیاں دین والا گواہیاں دیندا ہے۔ ان اللہ فقیر، ہاں ہاں میرے پیغمبر تسیں تے کائی نہیں سنی، پر میں اللہ عرش دے اتے انہاں دوواں دیاں گلاں سنیاں نے، میں اس ظالم دی گل بھی سنی ہے یہودی دی۔ لقد سمع اللہ قول الذین قالوا، اسے گل دی شہادت تے اسی بھی دینے ہاں، رکوع توڑ کے کی آکھ دے ہاں، سمع اللہ لمن حمیدہ، اللہ تو سنن والا ہے، اللہ تو ہے پا تو پاک ہے،
میں اپنی نماز شروع کی تھی تامی تیری کبریائی تیری سبحانیت دا اعلان کیتا سبحانک اللہم میں قیام تو فارغ ہو کے دوسری حیات کیفیت دے اندر گیا رکوع دے اندر بھی میں یہ دعائیاں دیتیاں سبحان ربی العظیم سجدے دے اندر بھی جا کے میں تیریاں دعائیاں میں تیریاں کبریائیاں دا اعلان کیتا ہے سبحان ربی العالی اللہ ہن میں بار بار اے بھی اعلان پیا کرنا ادو و بحمدے کا اتے قد سمع اللہ لمن حمدہ جو بھی تیری حمد و ثنا بیان کرے اللہ تیرے کولوں پوشیدہ نہیں تو اس تو بے خبر نہیں تو نے خود تے اعلان کیتا ہے وَلَقَدْ خَلَقْنَا فَوْقَكُمْ سَبْعَ طَرَائِقَ وَمَا كُنَّا عَنِ الْخَلْقِ غَافِلِينَ ہر بندہ دوسرے کو کسے نہ کسے وقت غافل ہو سکتا ہے لیکن میں رب کریم کسے وقت بھی اپنی مخلوق کو غافل ہے قطن کوئی اللہ شہادت دیتی جریج نامی ایک بندہ بنی اسرائیل دے دور دا بڑا نیک تے ولی اللہ انسان کچا مٹی گارے دا کوٹھا بنا کے دین عیسوی دے مطابق اللہ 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 دی عبادت دے اندر مصروف ہے ایک بدکار عورت آئی تے اس دے نال غلط کاری بدکاری دی دعوت دیتی اس عورت نے اس آکھیا توبہ یا اللہ توبہ انی اخاف اللہ انی مینو اللہ دا خوف ہے اے دنیا دے چسکے تے دنیا دی لذات عارضی چیزاں نے ایک دن اللہ دے سامنے پیش ہونا ہے اما من خاف مقام ربہ ونہى النفس عن الہوا فإن الجنت ہی المأوى جڑا بندہ اپنے آپ تے قابو چپاوے اللہ قیامت والے دن اکسی آ میرا بندہ جی میں دنیا دے اندر کسے ماں دا بچہ گرمی دے اتے ستویا پسینہ پسینہ ہوئے ماں نو برداشت نہیں بچے نو اٹھا کے چھان دے اتے لے آئے گی پسینہ پونجے گی پکھا جھلے گی اس ماں نو گرمی اللہ او منظر برداشت نہیں ہوندہ اپنے بچے دے اتے میں اللہ نو تے اپنے بندیاں نال ماں دے نال کی تشبیہ تے نسبت ہو سکتی ہے جڑا میں نو پیار ہے للہ ارحم بعبادہ من ام الاخراف بفراخہا جتنا چھوٹے چھوٹے چوزیاں والی کبوتری نو یا کسے بھی انسان دی مؤنث عورت نو اپنی اولاد دے نال محبت ہوندی ہے اس محبت دی اللہ دی محبت نال نسبت ہی کوئی نہیں ہو سکتی اللہ تعالیٰ نو اپنے بندیاں دے نال اس تو بھی زیادہ پیار ہے اس واسطے قیامت والے دن اللہ اعلان فرمان گے او میرا بندہ سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ 7 قسم دے بندے ایسے ہومن جنہ بندیاں نو اللہ آکسی جویں ماں نو اپنا گرمی دے اتے ستویا بچہ او برداشت نہیں اج اس میدان معاشر دی گرمی دے اندر اتنی شدت دی حرارت دے اندر میں بھی نہیں برداشت کر سکتا کہ تو سورج دی تپش دے اندر کھڑا میرے عرش دے سائے دے تلے آ جا انہاں 7 بندیاں وچوں ایک بندہ او ہوئے گا رجل دعته امرأة ذات منصب و جمال فقال انی اخاف اللہ او عورت جس نے کسے شریف انسان نو برائی دی دعوت دیتی لیکن اس نے آکھیا مینوں اللہ دا خوف اللہ کمن گے شاباش میرا بندہ شاباش حق ادا کر دیتا ہی دنیا دے اندر میرے حیات میری عزت دی لاج رکھی ہے آج میں اللہ تعالیٰ بھی تینوں اس سورج دی گرمی تو بچا کے عرش دے سائے دے تلے کھڑا کرانگا یوم لا ظل الا ظلہ جس دن سوائے اللہ دے عرش دے سائے دے اور کوئی سایہ ہونا نہیں اس جریج نے بھی انہی طرح اللہ دے خوف دے غلبے دے اندر انکار کیتا اس آکھے اچھا میں موکل مانگی تیرے نام کسے بے حیا بدکار انسان نو ڈھونڈے آتے اس دے نال منہ کالا کیتا اس عورت نے اس دے نتیجے دے اندر بچہ پیدا ہویا ہائی کنواری عورت جی شادی شدہ ہوندی تے او تا آکھ سکتی آئی بے میرا اپنا بچہ ہے میں شادی شدہ
تے کنواری عورت ہوئے تے بچہ پیدا ہو جاوے، ہر بندے نے انہوں لان تان کرنی ہے کوئی نہ کرنی. اے کتھوں لے آئی ہیں؟ کہندہ بچہ ہی کہندے نال منہ کالا کیتا ہی. اس نا لے دیتا اس جریج اللہ دے نیک بزرگ ولی انسان. او جس نو صوفی صاحب سمجھ دے ہو نا تے اپنیاں تسبیحاں دے زور دے اتے بڑا روب پایا ہویا ہے اس نے تواڈے اتے بڑا متقی تے پرہیزگار رکھ دے ہو. اے اس نے میرے نال منہ کالا کیتا ہے. اللہ اکبر. او آئے نماز دے اندر مصروف ہے، آئے اس نو مکے تے چاٹاں تے ڈنڈا سوٹا ہر قسم دی او دن بےعزتی کیتی. او حجرہ جڑا ہے سی کچا مٹی گارے دا بنے ہویا ڈھا دیتا. اے فراڈیا، اے بہروپیا، اے اوپر تیرے ظاہر کیا ہے تے باطن نال کی ہے؟ ایس نال کی تو منہ کالا کیتا ہے تے ہون بڑا تو تسبیحاں بڑیاں عبادتاں بڑے سجدے تے بڑے رکوع. اس آکھیا اللہ گواہ جے میں ایک کم نہیں کیتا. اس آکھیا ہے تے سارے چور آدھے رہندے جڑے حقیقتاً چور ہو من او بھی آدھن جی 40 قرآن اٹھوا لو میرے کو. آشا وکاللہ میں ایک کم کوئی نہیں کیتا. بڑا ماریا کٹیا. اس نے بھی سر سجدے چ رکھیا. میرے رب کریم تو جاننا ہے میں اس دے اندر بے قصور ہاں، پر میری گواہی دیون والا سوا تیرے ہور کوئی نہیں. اس عورت نے میں نو بدنام چا کیتا ہے، اے بھی او دیاں گلاں پیچھے لگ کے میری کوئی گل سنن واسطے تیار نہیں. اللہ کریم نے او دے دل چھپایا الہام کیتا، میں تیری دعا قبول چا کیتی ہے. اسے بچے وال اشارہ کرنا تیرا کم تے گواہیاں دلواونا. او کہندا ہے او میرے نال بھائی. جس ویلے پہنچ دے اس عورت دے بچے نو مولود دے کول اس نو کہندا ہے یا بابوس من ابو کا. اے ننے منے بچے دس تیرا باپ کونے؟ او کہن لگا رائی الغنم، او بکریاں دا جنگل دے اندر بکریاں چراون والا چرواہا او میرا باپ. سارے بندے ہکا بکا حیران معافیاں منگ دن. پتہ چل گیا کہ اے نو مولود بچہ اے کیویں بولے انہوں کوئی ہور ذات بلوا رہی جدیاں کوئی بھی گواہیاں دیون والا نہ ہوئے کون دے وے. او بیچارہ اس وقت سرخ روح ہو کے آکھ دے ہن تسا ویکھ لے آئے اصل حقیقت کیا آئی. میرا حجرہ بھی تسی ڈھا دیتا، میں نو بے عزت بھی کیتا، او معافیاں بھی منگ دن. اللہ واسطے معاف جا کر، تیری حقیقت تے اج ساڑے سامنے کھلیے. اصل حقیقت کیا آئی؟ اسی کس مغالطے دے اندر مارے گئے. اس عورت نے جھوٹ بولیا تے تینوں بدنام چا کیتا ہے. اچھا ہن جے تو آکھیں تے سونے تے چاندی دا حجرہ تینوں بنا کے دینے ہاں. ہن تیری حقیقت ساڑے سامنے کھلیے. او کمیں لگا نہیں میں نو سونے چاندی دے حجرے دے دنیا دے اندر ضرورت کوئی نہیں. اے سونے چاندی دے حجرے اللہ میرے واسطے جنت وچ بنا رکھن. میں او قیامت والے دن استعمال کرساں. او جیو جیا میرا گارے مٹی دا حجرہ تو ساڑھایا ہے او جیا بنا دیو. چنانچہ معافیاں بھی منگیاں تے حجرہ بھی بنا دیتا. میرے مالک نے اعلان کیتا اے کائنات والے ہو فسبحان اللذی بیدہی ملکوت کل شیئن بیدہی ملکوت کل شیئن وَإِلَيْهِ تُرْجَعُونَ. کوئی بھی کائنات دے اندر جدا پچھوں کنڈ تھپن والا کوئی نہ ہوئے. میں غیبی طور تے اللہ کریم اس دا معاون تے مددگار بنوینا. اس واسطے وہ عورت بھی آکھ دیئے اللہ میں انہ دے اندر ساری زندگی گزار دیتی اور انہ آخر دے اندر میں نو بدنام چا کیتا ہے تے میں اپنی قسمہ بھی چک دیاں صفائیاں بھی دینیاں پر میری گل
منن واسطے تیار کوئی نہیں۔ اللہ تو اپنے عجائبات قدرت دا اظہار چکر، تیرے واسطے تے مشکل کوئی نہیں۔ یفعل اللہ ما یشاء، جی میں چاہمیں تو کر گزرے، تیرے واسطے اسباب دی ضرورت بھی کوئی نہیں۔ اسی اسباب دے محتاج ہاں پر انہوں سبب دی ضرورت بالکل کوئی نہیں۔ چنانچہ ایا گلاں جاری ہیں انہاں دیاں، اتوں آئی چیل تے ہل وہ ہار لائے کے تے انہاں دے اندر سٹ کے چلی گئی۔ سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ فسبحان الذی بیدہ ملکوت کل شیء وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ اس آکھیا هَذَا الَّذِي كُنْتُمْ تَتَّهِمُونَنِي، اے بدبختے ہو میں نے اتے الزام لاندے سو، میں نو تسا تہمت زدہ کیتا، چور بنایا، تلاشیاں لائیاں، ماریا کٹیا، برا بھلا آکھیا، اے ویکھ لیا ہن میرے کو نو نکلے ہے، او ہل سٹ کے جا رہی جی، او توڑی چور آئی، میں چور کوئی۔ خیر ایڈی بد سن ہوئی نہ انہاں کو لوں، میں ساری زندگی انہاں دی خدمت کی تھی، انہاں آخر تے چنگا میں نو بدنام کیتا، ہون میں توڑے اندر نہیں رہا۔ اتھو نکلی نیک نصیب جنان دے بھائیو، بنویندے نیک سبب دل نو نیما کرچا بھائیا، میں تا چاہ بخشے ہی رب۔ جدوں اللہ دی طرف ہدایت دے فیصلے آ ونجن، اللہ سبب بھی آپ چا بنیں دے۔ باہر نکلی، منہ لگ گیا مدینے والے، مدینے دے اندر آئی، مدینے دے اندر کسی نے آکھیا اتھے ایک نبی، اس نبی نے نبوت دا اعلان کیتا ہے، چالو دی خدمت دے اندر، جے دنیا تے آخرت سمارنا چاہنی ہے، تیری دنیا بھی سمر جائے، آخرت بھی سمر جائے، پشتی آ گئی۔ نبی علیہ السلام نو آکے کہانی سنائی، اللہ دے پاک نبی نے کلمہ پیش کیتا، کلمہ پڑھ کے مسلمان ہو گئی۔ فرمایا اتھے مسجد نبی دے ایک کونے دے اندر دا خیمہ لاؤ، اللہ تینو 2 وقت دی روٹی دے سی تو اللہ دے گھر دی خدمت کر، صبح شام مسجد دی جھاڑو دین دی۔ حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ عنہ دے خدمت دے اندر پیش آگے اتھے بار بار اس شعر نو آکھ دیئے، یوم الوشاہ من تعاجیب ربنا الا انہو من دارت الکفر انجانی۔ جے او ہار گم نہ ہوندہ، میرے اتے الزام نہ لگدا، میں نو برا بھلا نہ آکھ دے، تے اللہ میری برات دا سبب نہ بناندا، تے اے ایمان والی دولت میں نو کتھوں مل دی۔ یوم الوشاہ من تعاجیب ربنا، واہ میرے اللہ تیری عجیب و غریب قدرتہ تمہیں قربان، انہاں دا ہار گم ہویا، عارضی طور تے میرے اتے تہمت میں لگی، تہمت دا تو ازالہ بھی کر دیتا، تے میرے ایمان دا ذریعہ بھی بڑھا دیتا۔ یہ اے نہار گم ہوندہ تے میں اتے ہی ساری زندگی گزار دین دی، اور اس تے دارے کفر دے اندر میں بغیر کلمے دے مر کے اپنی عاقبت خراب جا کر دی۔ اے ذریعہ بن گیا میرے مدینے آمن دا، اے ذریعہ بن گیا میرے مسلمان عمر دا۔ یوم الوشاہ من تعاجیب ربنا الا انہو من دارت الکفر انجانی۔ اللہ تمہیں نو کفر چکٹ کے مسلمان چا بڑھائے، کلمہ دے دیتا ہی، اللہ اے احسان تیرا اتنا ہے جس احسان دا بدلہ میں ادا نہیں کر سکتی۔ زندگی گزر دی گئی، حتیٰ کہ وہ عورت فوت ہو گئی، 2-3 دن گزر گئے، اللہ دے پاک پیغمبر نو نظر نہیں آئی۔ ایک دن پاک پیغمبر فرمان دے او مسجد نبوی دا جھاڑو دیون والی کدے گئی میں نو نظر نہیں آندی۔ یا رسول اللہ ماتت البارہا، پچھلی رات نو مر گئی سی، اسا تو انو جگامنا مناسب نہیں سمجھیا۔ اے عام جئی عورت ہے، کوئی بڑا اکابر صحابہ دے وچوں کوئی صحابی فوت ہوندا، پاک پیغمبر نو رات نو جگان دے، او جنازہ پڑھ دے، اسا انو معمولی
جہا معاملہ سمجھ کے آپ جنازہ پڑھ کے قبرستان دے اندر قبر کھٹ کے دفن چا کیتا ہے۔ اللہ دے پاک نبی فرمان لگے دلونی علی قبرہا، آؤ نہ آؤ تساں دے تواڈی نظر دے اندر تے او معمولی ہے، لیکن اللہ تے اللہ دے رسول دی نظر دے اندر معمولی کائی۔ ہاں آؤ دلونی علی قبرہا، مینو قبر وکھاؤ اس دی۔ او جڑا عالم الغیب ہوے اونوں پوچھن دی ضرورت کوئی نہیں ہوندی، تے اونوں اے بھی پوچھن دی ضرورت کائی نہیں کہ عورت کدے گئی۔ صحابہ نے دسیا کہ مر گئی ہے، اساں جنازہ پڑھ کے دفن چا کیتا ہے، تاں پتہ چلے ہے۔ اچھا اس جنازے دے اندر پاک پیغمبر دے اتے درود بھی ہوندا ہے کہ کوئی نہ؟ بولو درود صحابہ پڑھیا کہ کوئی نہ؟ تے جے او درود پہنچدا ہے اللہ دے نبی کول تے فرشتے پہنچایا اسی کے کوئی نہ؟ کیوں نہیں پتہ چلے؟ پوچھن دی کیڑی لوڑ آئی؟ اس فرشتے آ کے آکھنا جناب فلاں عورت فوت ہوئی، فلاں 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 تواڈے شاگرد جنازہ پڑھ رہے نے، ان جنازے دے وچ دعا پڑھی، اس جنازے دے وچ ثنا پڑھی، اس